السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو مولا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ پھر کیوں نہ میں اللہ پاک دے فضل و کرم دے نال اپنے پیارے نبی حضرت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کردہ جاواں۔ غور کرے اج ذرا توجہ کر دے جایا جے ذرا، رحمتاں دی چل دی نیرے، رحمتاں دی چل دی نیرے، کملی والا او جتھے رکھ دا پیرے۔ سبحان اللہ۔ نا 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 انج گل نہیں بنے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ ہو رہا ہے، نبی پاک دے پیار کرنے والے نبی پاک دے دیوانے خاموش بیٹھے ہون، جملہ دوبارہ پڑھن لگیا وہاں، بلند آواز نہ سبحان اللہ کہنی، توجہ کرنا ذرا۔ رحمتاں دی چل دی نیرے، رحمتاں دی چل دی نیرے، کملی والا او جتھے رکھ دا پیرے، کملی والا او جتھے رکھ دا پیرے، میرے آقا جتھوں لنگ دے جاون، میرے آقا جتھوں لنگ دے جاون، خوشبوواں دے پہ ہلے آون، مہک جاندا مہک جاندا سارا شہر، مہک جاندا سارا شہر، کملی والا او جتھے رکھ دا پیرے، رحمتاں دی چل دی نیرے، کملی والا او جتھے رکھ دا پیرے، وچ میدانا علی ہے گجدا، وچ میدانا علی ہے گجدا، اللہ دا دشمن اگے لگ کے بھجدا، کفر بھی آکھے کفر آکھے کفر آکھے اے کیڑا شیر، کفر آکھے اے کیڑا شیر، کملی والا او جتھے رکھ دا پیرے، رحمتاں دی چل دی نیرے، کملی والا او جتھے رکھ دا پیرے، تے چن جدو بھی چمک دے فلک تے، او مینوں لگ دے سونے دی تلی ورگا، سونے دا ہر یار انج لگ دے او جی میں پھول گلاب تے کلی ورگا، او تو پوری دنیا پھر کے ویکھ لے، او تو پوری دنیا پھر کے ویکھ لے، نہیں کوئی صدیق عمر عثمان علی ورگا، نہیں کوئی صدیق عمر عثمان علی ورگا۔ آخری جملہ پڑھ کے زیادہ چاہواں گا، توجہ کرنا ذرا۔ ابو بکر دا نام اسا لینا ہے، ہر تھان تے اسی اے کہنا ہے، ابو بکر دا نام اسا لینا ہے، ہر تھان تے اسی اے کہنا ہے، رب ذکر انہاں دا کردا اے، اس گل تو منکر سڑدا اے، اس گل تو منکر سڑدا اے، مومن دا سینہ۔ ایک منٹ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ جو میں نے سلام کیا نا، یہ زندہ لوگوں کو کیا جاتا ہے اور زندہ لوگ ہی اس سلام کا جواب دیتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ ماشاءاللہ کافی تعداد کے اندر بیٹھے ہیں، دل چھوٹا نہ کریں۔
اگر حضور کی نعت آپ سنتے ہیں، اگر آپ کا ایمان تازہ نہیں ہوتا تو پھر بڑا افسوس کی بات ہے۔ یہ ننھا سا بچہ ماشاءاللہ اتنے قیمتی جملے کہہ رہا ہے جن جملے کی قیمت جو ہے کوئی بندہ بھی ادا نہیں کر سکتا، تو کم از کم جو ہے آپ کچھ نہیں کر سکتے تو کم از کم جو ہے سبحان اللہ تو کہہ سکتے ہیں نا، کہہ سکتے ہیں کہ نہیں کہہ سکتے؟ یہ تھے ممتاز آباد سے سبحان اللہ مولوی کی دی ہے، ایسے مولوی کی دی ہے، ساتھی تھوڑا سا آگے ہو جائیں، آپ اٹھ کے آ جائیں، آگے آ جائیں، وہ کم از کم جو ہے آپ سبحان اللہ تو کہیں، بیداری کا ثبوت تو دینا۔ ماشاءاللہ نعرہ تکبیر، ماشاءاللہ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، نعرہ تکبیر۔ دو ایتاں قرآن پاک دی ابو بکر دا نام اساں لینا ہے، ہر تھاں تے